واللہ میرا دین تے ایمان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ توحید و رسالت دے تعارف تے وکیل توحید و رسالت دا تعارف تے وکیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اصحاب دلیل محفوظ کی تحسین چ قرآن صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ کونین دے سردار دے منظور نظر ہے سرکار دو عالم دیو محنت دا ثمر ہے سرکار دو عالم دیو محنت دا ثمر ہے محنت دا ثمر ہے ہر آن رسول اللہ تو قربان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ مولانا طاہر جھنگوی حفظہ اللہ محبت دے ترانے بولے نے پیار دے صحابہ دی عظمت بھی اندر گر اصحاب نہ ہون دیتا اسلام نہ ہوندہ گر گر وچ آقا دا فرمان نہ ہوندہ گر گر وچ آقا دا فرمان نہ ہوندہ فرمان نہ ہوندہ سانوں بھی بنا گئے نے مسلمان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ جنگلان دے درندے بھی حیا کر دے جنہاں دا افسوس شرم کر دینا انسانیوں نادا افسوس شرم کر دینا انسانیوں نادا انسانیوں نادا کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ اصحاب نبی پاک دے ذیشان صحابہ اللہ فرمان دینے رضی اللہ عنہم ورضوان اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون صحابہ دی وفاداری اور نبی پاک نال سچی محبت اللہ نو اس قدر پسند ہے اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہیں میرے تے راضی